الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم قابل صد احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگن لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، صاحب و عزیز ساتھیو، آج دا درس قرآن جو خالصتاً تبلیغی اور اصلاحی درس قرآن ہے، اللہ کو دعا ہے کہ اس درس قرآن کروان والے اور ایدے اندر شرکت فرمان والے، سنن اور سنان والے، اللہ سارے دی محنت اور کاوش اور محبت اپنی بارگاہ قبول فرما لے، اور جس طرح آج اسی تھے کٹھیاں، اللہ اسی طرح سانو اپنی جنت بھی کٹھیاں فرما لے۔
میں آج دے درس قرآن واسطے جس عنوان دا انتخاب کیتا ہے یہ اندر میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت اور شان دا بھی تذکر ہے، اور یہ اندر میرے پیغمبر علیہ السلام دی سیرت اور کردار دا بھی تذکر ہے۔ عظمت اور شان اس واسطے بیان کرنی ہے کہ آپ علیہ السلام دی عظمت اور شان عرش والے رب نے بیان کیتی ہے، اور آپ دی عظمت تے شان نو بیان کرنا باعث اجر اور باعث ثواب ہے۔ اور اساں اگر اپنے پیغمبر علیہ السلام دی عظمت اور شان نو بیان نہیں کرنا تے اور کدی عظمت نو بیان کرنا؟ ساڑھے بولتے ہے ہی آپ علیہ السلام نے اتے ذات عرش والے رب دی، اور عرش والے تو بعد اگر اس کائنات دے اندر اساں کسے نال ساری کائنات تو ود کے محبت کیتی ہے، پیار کیتا ہے تے آمنہ دلال محمد الرسول اللہ نال کیتا ہے۔ سارے کہو ہاں والا صلی اللہ علیہ وسلم۔ جیڑا میرے پیغمبر دا نام سن کے درود نہیں پڑھتا لانتی ہو جاتا ہے۔ درود پڑھو سارے محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام کو رب نے اتنی کو عظمت اور اتنا شان عطا فرمایا ہے کہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، اللہ تو بعد اگر اس کائنات کے اندر سب تو زیادہ بزرگ ہستی کائنات کوئی ہے تے آمنہ دلال محمد الرسول اللہ دی ہستی ہے صلی اللہ علیہ وسلم۔ سب تو زیادہ عظیم، سب تو زیادہ عزت اور مقام اور مرتبے تے شان والے اگر اس کائنات رب تو بعد نے تے آمنہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آپ ہی ساڑھے پیغمبر نے، آپ ہی ساڑھے رسول نے، آپ ہی ساڑھے رہبر تے رہنما نے، آپ ہی ساڑھے پیر نے، آپ ہی ساڑھے امام نے، بلکہ اس کائنات دے امام اعظم نے، کیونکہ رسولہ دے بھی امام نے، نبیہ دے بھی امام نے، تے جیڑا رسولہ دے نبیہ دا امام ہوئے او دنہ لو بڑا کوئی امام بولو ہو سکتا نہیں۔ اس واسطے آپ امام اعظم نے، اسی امام اعظم مننے آتے آمنہ دلال محمد الرسول اللہ نو مننے صلی اللہ علیہ وسلم۔ سانو پیر دی ضرورت پہنتی ہے تے نبی پاک علیہ السلام کو اسی پیر بھی مننے۔ سانو بہت بڑے رہبر تے رہنما دی ضرورت پہنتی ہے تے آپ نالو بڑا سانو رہبر تے رہنما دیستا ہی کوئی نہیں۔ حضرات، آپ علیہ السلام دی عظمت اور شان، آپ علیہ السلام کا مرتبہ اور مقام اتنا کو زیادہ ہے کہ اسی جتنا بھی بیان کر لئیے آپ کا حق ادا نہیں ہوتا۔ یہ جیڑیاں آیتاں میں تواڈے سامنے تلاوت کی دیاں نے سورہ القلم دیاں، میں اے تحت آپ علیہ السلام دی عظمت اور شان دا ایک پہلو تواڈے سامنے رکھنا چاہنا کہ میرے پیغمبر علیہ السلام دی عظمت، میرے نبی دا شان اتنا زیادہ ہے کہ اللہ نے قسمہ کھا کے میرے پیغمبر علیہ السلام دی عظمت تے شان کو بیان فرمایا ہے، اور اس انداز بیان کیتا ہے۔ ذرا تھوڑی ہی بات کو سمجھنا، دیکھو دنیا دے اندر اگر کسی انسان نو کوئی دوسرا انسان کوئی تکلیف پہنچانا چاہتا ہے یا کوئی انہوں پریشان کرتا ہے، او دے اوپر کوئی کیچڑ اچھالتا ہے، انہوں مندہ بولتا ہے، انہوں برا بلا کہتا ہے، تے کوئی نہ کوئی
او دا سجن ساتھی، او دی جماعت، او دی تنظیم، او دا کوئی نہ کوئی رشتہ دار، کوئی نہ کوئی دوست او دا دفاع کرتا ہے اور او دے نال کھڑا ہو جاتا ہے کہ میں تیرے نالا، میں تیرا دفاع کراں گا، میرے ہوندیاں کوئی تیرے بل میری نگاہ نہ دیکھ نہیں سکتا۔ حضرات کسے دا دفاع وقت دے علماء کرتے نے، کسے دا دفاع وقت دے وکلا کرتے نے، کسے دا دفاع وقت دیا تحریکاں کردیاں نے، کسے دا دفاع مختلف تنظیمہ کردیاں نے، کسے دا دفاع مختلف جماعتاں کردیاں نے، کسے دا دفاع سیاستدان کرتے نے، کسے دا دفاع جناب جج اور قاضی کرتے نے، کسے دا دفاع مختلف ادارے کرتے نے، کسے دا دفاع افواج کردیاں نے، پر میں او دی ہستی تو قربان جاواں، او دی شان تو قربان جاواں جدے متعلق اگر کوئی کافر زبان کھول دے تے او دا دفاع کرتا تے عرش والا رب آپ کرتا ہے۔ کیوں جی جدا دفاع رب آپ کرے وہ دے نالو اچھی ہستی کدی ہو سکتی ہے، وہ دے نالو زیادہ شان کدا ہو سکتا ہے۔ دیکھو نا جنہ دنیا جی کسے دا مقام ہے وہ نہیں، وہ دا دفاع کرنے والا بھی کوئی اچھا ہوتا ہے نا۔ تے میرے پیغمبر علیہ السلام دی عظمت، میرے نبی دے شان، میرے پیغمبر دے مقام دی بلندی اور اعلیٰ مرتبہ دا اندازہ اتھوں لگاؤ کہ میرے پیغمبر نو اگر کافر کوئی بات کرتے نے، اگر میرے پیغمبر علیہ السلام نو کافر تانا مارتے نے، اگر میرے پیغمبر علیہ السلام تے کافر تانو تشریح کرتے نے، اگر میرے پیغمبر علیہ السلام نو کافر مندہ بولتے نے، تے میرا رب اپنے قرآن دی اپنے پیغمبر دی دفاع کرتے ہے، اپنے نبی دی عظمت شان دا رب دفاع کرتے ہے اور اپنے پیغمبر دے مرتبے دے مقام کو بیان کرتا ہے۔ آؤ میں چند ایک مثالہ تواڈے سامنے ایدیاں رکھنا چاہنا، اے جڑا میں مقام تواڈے سامنے پڑھیا نا، ایدی وضاحت تو پہلے ذرا رب دا قرآن مختلف جگہ تو میں تواڈے سامنے رکھا کہ کیویں میرے رب نے اپنے پیغمبر دا دفاع کیتا ہے، اپنے پیغمبر علیہ السلام دی عظمت کو اجاگر فرمایا ہے۔ کافر آئے میرے پیغمبر علیہ السلام کو اکٹھے ہو کے تے آ کے سوال کرتے نے اللہ دے نبی علیہ السلام کو لو کہ ساڑھے 3 سوال نے، انہاں 3 سوالہ دے جواب دیو۔ یہ 3 سوال کیڑے نے؟ ایک سوال ہے کہ جناب اصحاب کہف کون سن تے کنے سن؟ دوسرا سوال روح کی چیز ہے۔ تیسرا سوال ذوالقرنین بادشاہ جڑا ہویا ہے یہ کون سی دے دی بادشاہ دی وسعت کتنی کو سے یاد ہے؟ اس سوال یہودیاں نے کفار کو سکھائے تے کافر کٹھے ہو گئے میرے پیغمبر علیہ السلام کو اس سوال دا جواب منگتے نے جی سارے سوالوں دے جواب دیو، کیونکہ انہاں دا یقین ہے سی کہ انہاں سوالوں دا جواب اللہ دے نبی تو علاوہ کوئی دے نہیں سکتا۔ اگر محمد صلی اللہ علیہ وسلم نے ایدہ جواب دے دیتا ایدہ مطلب ہے آپ اللہ دے نبی نے، اگر نہ دے سکے ایدہ مطلب ہے کہ آپ اللہ دے نبی نہیں۔ ایک کافر میرے پیغمبر علیہ السلام کو لہن سوال کرتے ہیں، پر میرا رب قرآن دی اندر کہیں گے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ ایک جنیا آیتاں نے نا اے بھی اللہ نے دفاعی انداز بیان فرمائیاں نے۔ میرے پیغمبر علیہ السلام کو کافر آمدے ایک گمراہ ہو گیا ہے، ایک بہک گیا ہے، ایک راستے تو بھٹک گیا ہے اور اے دے کل معاذ اللہ کوئی شیطان ہوندہ ہے، وہ شیطان اے دے کنہ دی اندر گلنا پا جاندہ ہے تے اے سانو آمدہ کہ رب دا قرآن ہے، اے شیطان دیاں گلنا سانو سناندہ ہے تے قرآن بناندہ ہے تے جدو انہاں کافران نے ایک گلنا آکھیاں نا تے میرے رب نے اپنے نبی دا دفاع بھی کیتا ہے تے نارے میرے نبی دی عظمت کو بھی بیان فرمایا
فرما دیتا ہے. فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ, فرمایا کائنات جو لوگوں رب قسم کھاندا ہے ستارے دی قسم, فرمایا مینوں ستارے دی قسم جے تے رب جدی چاہے قسم کھا لے او کسے دا پابند نہیں, پر مینوں تانوں رب دا آرڈر اور حکم ہے کہ اساں اللہ دے نام تو علاوہ کسے دی قسم نہیں کھانی, اللہ دے نام تو علاوہ کسے اور دے نام دی قسم نہیں کھانی. میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ گج کے کہو ذرا, جنہیں کو ہے وہ اینے بھی درود گج کے پڑھو تے آواز پورے پیٹج میں جائے گی. محمد صلی اللہ علیہ وسلم, یہ میرے لئے نہیں پڑھنا, اپنے لئے پڑھنا دے, اس وقت سے درود ضرور پڑھیا دے. اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, سونے آمینو ستارے دی قسم ہے, فرمایا ما صلی صاحبکم وما غوا. اللہ فرماتے ہیں ایک کائنات جو لوگوں میں قسم کھا کے کہنا تو آڈائے صاحب تو آڈائے ساتھی جدا نام محمد صلی اللہ علیہ وسلم, ایک گمراہ بھی نہیں تے بھٹکے ہوئے بھی نہیں, اے راستے تو بھٹکے ہوئے بھی نہیں تے گمراہ بھی نہیں. تے نالے اگلی گل بھی سن لو, تسی آندے ہو اے شیطان دیاں گلاں, شیطان اے دے کان وچ آ کے پا جاندا ہے تے اے سانو قرآن بنا کے پیش کر دے ہے. کدی آندے ہو اے دے کول کوئی اجمی انسان ہوندا ہے وہ اینو سکھا جاندا ہے تے اے سانو اگو کلام اللہ بنا کے پیش کر دے ہے. فرمایا سن لو وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. میرا پیغمبر تے اپنی خواہش نل بول دے ہی نہیں, میرے نبی تے اپنی مرضی نل بول دے ہی نہیں. میرے نبی گل دین دی ہوئے, گل شریعت دی ہوئے, گل اسلام دی ہوئے, میرے پیغمبر علیہ السلام ہونی دیر تک اللہ بہلان دے ہی نہیں جدوں تک اللہ دی طرفوں وحی نہ آ جائے. میرے پیغمبر ادو تک بول دے ہی نہیں جدوں تک رب والوں پیغام نہ آ جائے, جدوں تک اللہ دی طرفوں رب دا فرشتہ وحی لے کے نہ آ جائے, جدوں تک اللہ میرے پیغمبر علیہ السلام نو القاء الہام نہ کر دے, اس وقت تک میرے پیغمبر علیہ السلام نہیں جے بول دے. چونکہ میرے نبی دی عظمت ہے, شان ہے کہ میرے پیغمبر جدوں بھی بات کرتے نے دین اسلام دی, جدوں بھی میرے نبی بات کرتے نے شریعت دی, جدوں بھی بات کرتے نے عرش والے رب وال منسوب کر کے, جدوں بھی میرے پیغمبر بات کرتے نے اسلام دی دین دی, او اللہ دی وحی نال کرتے نے, رب دی وحی تو بغیر نہیں کرتے. تے ہن انہاں کافراں نے سوال کیتے نے نا, آندے نے جی جواب دیو, تے میرے پیغمبر علیہ السلام فرماتے نے جبرائیل آؤں گے, میں جبرائیل علیہ السلام نو آکھاں گا او پھر رب کولوں انہاں سوالاں دے جواب لے کے آؤں گے, پھر میں تانوں جواب دیاں گا. اس واسطے تسی کل آ جایا جے تے کل تک میں جبرائیل علیہ السلام نو کہہ کے تے رب کولوں اے دے جواب پوچھ لواں گا, تے کل جدوں آؤ گے میں تانوں اے دے جواب دے دیاں گا. رب دیاں مرضیاں, اللہ دیاں قدرتاں, اللہ نے وحی دا سلسلہ بند کر دیتا ہے, رب نے وحی بھیجنی بند کر دیتی ہے. جبرائیل علیہ السلام آنا رک گئے نے, اللہ دے نبی سارا دن انتظار کیتا ہے, حضرت جبرائیل علیہ السلام نہیں آئے, رات بھی گزر جاتی ہے, اگلا دن ہوئے ایک کافر پھر اکٹھے ہو کے آ جاندے نے کہ ساڈے سوالاں دا جواب دیو, اساں تواڈے کول 3 سوال کیتے نے. میرے پیغمبر فرماندے نے میں رب دی وحی تو بغیر جواب نہیں دے سکتا, میں نبی اللہ دا ہاں, میں پیغمبر اللہ دا ہاں, میں رسول اللہ دا ہاں. اس واسطے رب مینوں دسے گا تے میں تانوں دساں گا, میں اپنے کولوں جواب نہیں دے سکتا. اے بھی میرے پیغمبر دی نبوت اور رسالت دی اے جناب ایک گواہی ہے کہ میرے پیغمبر سچے نبی اور سچے رسول نے کہ اپنی مرضی نال جواب نہیں دیندے, رب دی وحی نال جواب دیندے نے. اچھا جی پھر ہن کی کریے؟
فرمایا کل آ جانا، کل تک جبرائیل علیہ السلام آؤں گے تو میں جواب پوچھاں گا، پھر کل جواب دے دیاں گا۔ تیسرا دن ہو جاندے رب والو وحی نہیں آئی، حضرت جبرائیل علیہ السلام بھی تشریف نہیں لے آئے تے میرے پیغمبر علیہ السلام کول کافر پھر آ جاندے نے، آگے آمدے نے جی سارے سوالاں دے جواب دیو تے میرے پیغمبر تے وحی آئی نہیں، آپ بغیر وحی تو جواب دیندے نہیں۔ انہاں نے جدو تیسرے دن میں جواب نہ ملیا تے انہاں نے میرے پیغمبر نو تانے دینے شروع کر دیتے، میرے پیغمبر علیہ السلام نو میرے مارنے شروع کر دیتے۔ آمدے نے تو بڑا رب لائی سی، او جڑا رب تو لائی سی اور رب تیرے نال ناراض ہو گیا ہے، رب تیرے تے غصے ہو گیا ہے، او جڑا معاذ اللہ توبہ نعوذ باللہ، او جڑا شیطان جبرائیل تیرے کول آندا سی ہن اونا چھڈ گیا ہے، ہن اونے کوئی نہیں آنا، ہن تیرے رب نے تیرے نال کوئی نہیں گلاں کرنیاں۔ اے بھئی تو اپنے کولوں گلاں جوڑ کے سانو سنائی آنا سے، ہن کتھے گیا تیرا رب، کتھے گیا جبرائیل، ہن سارے تینوں چھڈ گئے نہیں، کوئی بھی تیری مدد واسطے نہیں آ رہا۔ میرے پیغمبر علیہ السلام کئی وجہ تو پریشان نے، وہی نہیں آ رہی، میرے نبی علیہ السلام پریشان نے، کافراں دے سوالاں دے جواب نہیں دیتے جا رہے، میرے پیغمبر پریشان نے، کافر میرے نبی نو تانے تے میرے مار رہے نے، میرے پیغمبر علیہ السلام پریشان نے، دن گزرتے جا رہے نے، کافراں دی جناب پراپیگنڈا کافراں دا ودتا جا رہے ہیں۔ ایک دن میرے رب نے فرمایا جبرائیل جاؤ، میرے پیغمبر علیہ السلام بڑے پریشان ہیں، نالے تے سوالاں دے جواب بھی دسو، نالے میرے نبی نو تسلیاں بھی دے آؤ، نالے میرے پیغمبر دا دفاع بھی کر کے آؤ۔ اللہ میں کی سنیاں لے کے جاواں، کی پیغام لے کے جاواں؟ فرمایا جا کے آکھو والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی۔ اے رب نے جواب بھیجے، ہن ایدا معنی کی ہے؟ ترجمہ دھیان نال سنو، تانوں پتہ لگے رب کیویں اپنے نبی دا دفاع کردا۔ فرمایا والضحیٰ، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے مینوں چڑھ دے سورج دی قسم، میں اگے بھی آکھیا رب دیاں مرضیاں نے نا، او عرش والا رب کائنات ہے، او جنی چاہے قسم کھائے، او سورج دی قسم کھائے، چاند دی قسم کھائے، او آسمانہ دی قسم کھائے، زمینہ دی قسم کھائے، او جناب فرشتیاں دی قسم کھائے، او انسان دی قسم کھائے، او جنی چاہے قسم کھائے، انہوں پوچھن والا کوئی نہیں، انہوں ڈکن والا کوئی نہیں، او دے قانون کوئی نہیں لگدا، مگر میرے تیرے واسطے قانون ہے میں لا تحلفوا بآبائکم من کان حالفا فلیحلف باللہ او لیصمت۔ فرمایا اپنے پیو دادے دے نامہ دیاں قسماں نہ کھایا کرو، اپنے وڈیریاں دے نامہ دیاں قسماں نہ کھایا کرو، اپنی اولاداں پتراں دے نامہ دیاں قسماں نہ کھایا کرو، رزق دے اڈیاں دیاں قسماں نہ کھایا کرو، رزق دیاں قسماں نہ کھایا کرو، نبیاں ولیاں پیراں دیاں قسماں نہ کھایا کرو، قسم کھانی ہے عرش والے رب دے نام دی کھاؤ، اگر رب دے نام دی نہیں کھانی تے خاموشی اختیار کر لو۔ میرے پیغمبر نے اللہ کو علاوہ کسی اور دے نام دی قسم اٹھان دی مینوں توانوں اجازت نہیں دیتی، یہ میرے تواڈے واسطے قانون ہے کہ قسم اٹھانی ہے تے صرف اللہ دے نام دی اٹھانی ہے، اور رب جدی چاہے قسم کھائے، وہ انجیر دی قسم کھاندا ہے، کدھرے زیتون دی قسم کھاندا ہے، کدھرے مکے شہر دی قسم کھاندا ہے، کدھرے جناب امن والے شہر دی قسم کھاندا ہے، کدھرے طور سینا دی قسم کھاندا ہے، کدھرے کسے شہر دی، کدھرے
کسے شاید بودیاں مرضیاں نے نا ایتھے بھی انہیں قسم کھا دی ہے فرمایا والضحا واللیل اذا سجا اے میرے محبوب پیغمبر میں قسم کھان لگا اللہ تو بغیر قسم تو بھی گل کرے دے تیری گل دے شک دے ہے ہی کوئی نہیں تیری گل دے پوری اللہ یقین والی بات ہے سانو پورا یقین ہے تو قسم کیوں کھانا ہے فرمایا اصول دی گل ہے قانون دی گل ہے گل جڑی اہم ہوندی ہے اونی او دے تاکید زیادہ ہوندی ہے میں قسم تا کھا رہا میں دنیا والیاں نو دسنا چاہنا کل میرے نبی دے دفاع دی ہے کل میرے پیغمبر نو تسلیاں دین دی ہے کل میرے پیغمبر دا حوصلہ بڑھان دی ہے کل میرے نبی دی عظمت نو بیان کرن دی ہے کل میرے نبی دے شان نو اونچیاں کرن دی ہے اس واسطے میں قسم کھا کے اس بات نو بیان کر رہا تاکہ تانوں پتہ لگ جائے گل بڑی اللہ تے بڑی اہم ہے اللہ کیڑی گل تو کرنا چاہنا فرمایا والضحا مینوں چڑھدے سورج دی قسم واللیل اذا سجا جدوں رات چھا جاندی ہے اس چھائی ہوئی رات دی قسم اللہ تو کدھرے رات دیاں قسماں کھانا ہے کدھرے چڑھدے سورج دیاں قسماں کھانا ہے اللہ تو قسم کھا کے کہنا کی چاہنا ہے فرمایا کافر تو انو آمدے نے تو اڈا رب تو انو چھڑ گیا ناراض ہو گیا سن لو ما ودعک ربک وما قلا سونے میں قسمہ کھا کے کہنا تو اڈے رب نے تو انو چھڑیا بھی نہیں تے تو اڈے ناراض ہویا بھی نہیں ما ودعک ربک وما قلا تو اڈے رب نے تو انو چھڑیا بھی نہیں تو اڈے ناراض ہویا بھی نہیں اور اگے میرے رب نے کی فرمایا علم یجدک یتیما فآوا ایدہ ذرا ترجمہ میں تو انو سنا لگا سونے حالے تسی پیدا نہیں سو ہے تو اڈا باپ تو انو چھڑ گیا تسی ماں دے پیٹ دی یتیم ہو گئے پر میں بودوں بھی تو انو نہ چھڑیا پھر تسی دنیا دے اوپر آئے 6 سال دی عمر سی تو اڈی ماں بھی تو انو چھڑ گئی تسی ماں تو بھی محروم ہو گئے پر سونے اما ودعک ربک وما قلا میں تو انو تو بھی نہ چھڑیا پھر تسی اپنے دادے دی سرپرستی وچ آ گئے 8 سال دی عمر سی تو اڈا دادا بھی تو انو چھڑ کے اللہ کول چلا گیا ما ودعک ربک وما قلا سونے میں تو انو تو بھی نہ چھڑیا پھر ایک ویلا آیا تو اڈا دفاع کرنے والا چاچا ابو طالب بھی تو انو چھڑ گیا پر ما ودعک ربک وما قلا میں تو انو تو نہیں نہ چھڑیا سونیا میں تو اڈے نال میں تو انو چھڑیا بھی نہیں میں تو اڈے نال ناراض ہویا بھی نہیں اے میرے پیغمبر دا رب دفاع پیا کر دے میرے نبی نو تسلیاں دے رہی ہے شفیاں دے رہی ہے اے ہے عظمت مصطفیٰ علیہ السلام دی کافر میرے نبی نو اگر بات کرتے نے رب قسمہ کھا کے اپنے نبی دا دفاع کرتا ہے رب اپنے نبی دے نال کھلوتا ہے سونیا میں تیرے نال کھلوتا تیرے وال کوئی گندی نگاہ بھی نہیں اٹھا سکتا ما ودعک ربک وما قلا عظمت دی بات سنا رہا شان دی بات سنا رہا آؤ ایک اور مقام سناما میرے نبی دی عظمت شان کتنی زیادہ ہے رب اپنے نبی دا دفاع کرتا ہے اللہ نے اپنے پیغمبر نو پتر عطا فرمائے 3 کنے پتر 3 پتر عطا کیتے 2 مکے چ عطا کیتے ایک میرے رب نے مدینے جا کے حضرت ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہا دے قتل وچوں عطا فرمایا پر رب دیاں مرضیاں نے 3 ہی پتر اللہ بچپن وچ واپس لے گیا او دیاں مرضیاں نے نا او دین تے آوے تے یعقوب نبی نو 12 پتر دے چھڑے او نہ دے تے لوط نبی نو 1 پتر بھی نہ دے اودیاں مرضیاں نے او میرے نبی نو دے کے بچپن جی واپس لے لے اے اودیاں مرضیاں نے جو چاہے کرے انہوں کوئی موڑ سکدا انہوں کوئی ڈک نہیں سکدا انہوں کوئی پوچھ نہیں سکدا حضرات میرے پیغمبر دے 3 ہی پتر فوت ہو گئے تے مکے دے جڑے 2 فوت ہوئے
نے نا تے میرے پیغمبر علیہ السلام کو ایک کافر آ جاندے نے، خیر کون؟ اپنے ہی نے سارے، اپنی برادری ہے، اپنا ہی خاندان ہے، اپنے ہی رشتہ دار نے، اپنے ہی لگنے لگاندے نے، پر میرے نبی نے دشمنی بیٹھ لئی ہے نا، قصور کی ہے میرے نبی دا؟ لا الہ، سارے پڑھو ہاں، یہ جڑا قصور ہے نا یہ آج تک چلے آ رہے ہیں۔ آج بھی جڑا بندہ سچے دل میں پڑھ دے نا لا الہ الا اللہ، سارا پنڈوں دے خلاف ہو جاندے ہیں، سارے شہر والے خلاف ہو جاندے نے، برادریاں خلاف ہو جاندیاں نے، مسیتاں جو تکے مل جاندے نے، نکل جا تو ساڈی مسیتوں پلید کر چھڑی ہے، تو جناب بے دین ہو گیا، تو بد مذہب ہو گیا ہے۔ اے کوئی آج نمی گل نہیں، یہ میرے پیغمبر کا طریقہ چلے آ رہے ہیں۔ میرے پیغمبر نے بھی یہ کیا سی، قولوا لا الہ الا اللہ۔ اینا مکے جو میرے نبی نو کر دیتا، تکے مار دیتے، بیت اللہ جو کر دیتا، کنڈے پہ کھلار دینے، مار دینے، میرے نبی نو گالاں کر دینے، پٹھے نام ساتھ دینے، کدی جادوگر کہیں دینے، کدی کاہن کہیں دینے، میرے نبی دا نام محمد ہے، ہم دینے نہیں نہیں تو تے مزمم معاذ اللہ علیہ باللہ۔ ایک قصور ہے میرے پیغمبر علیہ السلام دا، رب دی توحید دی دعوت دیتی ہے، سارا مکہ خلاف ہو گیا ہے۔ تے ہون ایک آئے نے میرے پیغمبر علیہ السلام کو تے آکے بجائے اس دے کہ میرے نبی نے جناب اظہار افسوس کر دے، میرے پیغمبر علیہ السلام نے تعزیت کر دے کہ تیرے پتر فوت ہو گئے نے، چل کوئی گل نہیں، آکے پتہ کیا اندر نا بندے دا پترہ نالی زندہ رہندا ہے، نسل بندے دی پترہ نالی چل دی ہے، تیرے پتر تو انہیں تے تو میں فوت ہو گئے ہیں، لگتا ہے تیرا نام ہونی دیر تک ہی ہے، جدوں تک تو زندہ ہے، تو دنیا تو جانا ہے، تیرا نام مٹ جانا ہے، تیرا نام و نشان ختم ہو جانا ہے، تیری نسل کوئی نہیں چلنی ہے محمد صلی اللہ علیہ وسلم، تیرا نام و نشان مٹ جانا ہے۔ ایک میرے پیغمبر نو بیٹیاں دے فوت ہون دا دکھ، دوجا کافر آ کے میرے نبی نو تانے مار دینے پہ، یہ بھی جناب زخمہ دے اوپر نمک چھڑکن والی بات ہے، تے میرے پیغمبر بڑے پریشان ہیں، آگے ہم یقین ہے اے محمد معاذ اللہ تو تے ابتر ہے، ابتر دا معنی پتہ جے کی؟ ابتر نے دم کٹا مطلب یعنی جدی یہ کوئی نسل نہیں چل دی، تو تے ابتر ہے، تیری اولاد کوئی نہیں بچ دی، تیرا نام کوئی نہیں رہنا، تیری نسل کوئی نہیں چلنی، تے میرا رب فرماتا جبرائیل جا کے میرے نبی دا دفاع کرو۔ اللہ میں کی پیغام لے کے جاؤں؟ فرمایا جا کے کہہ دیو اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ سونیا جتوں تک ابتر ہون دی گل ہے، تسی ابتر نہیں، تہاڈا دشمن ابتر ہے، تسی ابتر نہیں، تہاڈا دشمن تم کٹائے۔ اللہ کی مطلب ہے، فرمایا سونیا تیرے تے پتر نہیں رہنا، کوئی گل نہیں، میں تیرا نام پھر بھی مٹن نہیں دینا، پر انہاں دے درجن پتر ہے نے، پر انہاں دا نام میں رہ نہیں دینا، انہاں دا نام دنیا جب مٹ جائے گا، انہاں دے پتر بھی انہاں دا نام زندہ نہیں رکھ سکیں گے۔ اگر کائنات کوئی انہاں دا نام لے گا تو لعنت واقعی لے گا۔ سونیا تینوں میں ابتر نہیں رہن دیا۔ اللہ کی میں فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ۔ فرمایا اے میرے محبوب پیغمبر، یہ کئی معنی کیتے ہیں الکوثر دے، میں صرف دو معنی تواڈے سامنے رکھنا۔ الکوثر سونیا میں تانوں حوض کوثر دا مالک بناواں گا، کل قیامت دا دن ہوئے گا، یہ ساری دنیا تواڈے حوض تے پانی پین واسطے آئے گی، تسی پلاؤ گے تے انہاں نوں پانی ملے گا۔ یہ عظمت میں قیامت والے دن حوض کوثر کی صورت ہے تانوں عطا فرماواں گا، ایک معنی۔ دوسرا معنی اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، الکوثر من الکثیر، فرمایا سونیا میں تانوں اتنی کثیر
روحانی اولاد عطا کر دیاں گا قیامت تک تہاڈی روحانی اولاد ہوندی رہے گی تہاڈے نام دے چرچے کردی رہے گی سبحان اللہ کیوں جی اج ایتھے بھی ہو رہے ہیں کہ نہیں ہو رہے ہیں کدے چرچے ہو رہے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا رب فرماندا سونیا میں قیامت تک اگر تہاڈی حقیقی اولاد نہیں بچی تہاڈے بیٹے نہیں رہتے کوئی گل نہیں میں روحانی اولاد تانوں اینی قوت عطا کر دیاں گا قیامت تک تہاڈی اولاد اوندی رہے گی تہاڈے امتی اوندے رہن گے تہاڈے نام دے چرچے کردے رہن گے تہاڈیاں عظمتاں دے جھنڈے بلند کردے رہن گے تہاڈے شان دے مقام تے مرتبے نو بلند کردے رہن گے انا اعطیناک الکوثر اس گل نو میرے رب نے ایک اور مقام تے اس انداز وچ بیان فرمایا الم نشرح لک صدرک ووسعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سارے پڑھ لو ورفعنا لک کناں نوں ہوندا او تے پڑھو ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک فرمایا سونیا میں تہاڈا نام ایڈا اونچا کر دیاں گا قیامت تک تہاڈے نام دے چرچے ہوندے رہن گے اللہ کیویں ہون گے فرمایا جنگلاں دے اندر آبادیاں دے اندر صحراواں دے اندر سمندراں دے اندر فضاواں دے اندر ہواواں دے اندر شہراں دے اندر دیہاتاں دے اندر ہر جگہ تے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک جتنے میری الوہیت کا اعلان ہوئے گا اوتے تہاڈی رسالت اور نبوت کا بھی اعلان ہوئے گا اب ایک ساری دنیا کا جزانہ ہو رہی ہیں کہ نہیں ہو رہی ہیں اذان کی موزن آندھ ہے اشہد اللہ الہ الا اللہ اگو کی آندھ ہے اشہد وہ موزن پا میں جنہ دا مرضی ہوئے ہم بابیاں دا ہوئے سنیاں دا ہوئے شیعہ دا ہوئے دیوبندیاں دا ہوئے بریلویاں دا ہوئے اگوں جا کے تو فرق پال ہے تے پال ہے ایتھوں تک دے سارے کٹھے نے نا اشہد اللہ الہ اگو اشہد ان محمد رسول اللہ اے اذان عرب چوبے تے اے ہوئی اشہد ان محمد رسول اللہ عجم چوبے تے اے ہوئی سمندر چوبے تے اے ہوئی صحرا چوبے تے اے ہوئی حضرات آبادیاں جو ہوئے تے اے ہوئی جنگلات جو ہوئے تے اے ہوئی اس دنیا دے ہر کونے دے جدو اشہد اللہ الہ الا اللہ کیا جائے گا وہ دے نال اشہد ان محمد رسول اللہ بھی کیا جائے یہ ساڑھے بابا جی دا ترجمہ کر گئے نا فرماندے نے چار چفیرے پیاں سونے دیاں تمانی اور چار چفیرے پیاں سونے دیاں تمانی آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام ہوتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم پڑھو حوالہ صلی اللہ اور درود پڑھو لال محمد رسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم افضل تے بہتر جیڑا ساری خدائی تھی تھامن ہنانا رنا جس دی جدائی تھی کافر مومن ہوئے دل دی صفائی تھی اسم کرامی جس دا ورد سنسار دا نام محمد والا ورفانا لکا ذکر اکتا ترجمہ سنو ورفانا کی دعویٰ رب رحمان نے ورفانا کی دعویٰ رب رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنی جہان نے نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے کر کر پہنچیا بیکھو نام سلطان دا اور کر کر پہنچیا بیکھو نام سرکار دا
نام محمد والا صلی اللہ علیہ وسلم. حضرات میں دسنا کی جنا عظمت دی بات، شان دی بات کہ میرے نبی نو کافر آگے آندے نے تو ابتر ہو گیا تے میرا رب دفاع کر دے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. تے آج جڑیاں میں آیتاں پڑھیاں نے نا انہاں وچ رب نے اپنے نبی دا دفاع کیتا ہے. میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آگے آندے نے انک لمجنون، اے محمد معاذ اللہ تو تے دیوانہ ہے، تو تے مجنون ہے. الیاذ باللہ، توبہ نعوذ باللہ. میرے نبی نو دیوانہ کہندے نے، مجنون کہندے نے، پاگل کہندے نے. میرے پیغمبر نو کدی جادوگر کہندے نے، کدی کاہن کہندے نے، کدی میرے نبی نو آندے نے تیرے تے جادو ہویا ہے، کدی اگلے تیرے تے سایہ ہو گیا ہے، تیری معاذ اللہ بلائی منزل ہل گئی ہے، تو بہکیاں باتاں کرنا. اے ساریاں گلاں کافر میرے پیغمبر علیہ السلام دے بارے کردے نے تے میرا رب اپنے نبی دا دفاع کردے نے. فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. اے میرے نبی دا دفاع اللہ فرما رہے نے قسم کھا کے کیا فرمایا نون والقلم، اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے مینوں قلم دی قسم وما یسطرون، تے قلم دے نال جو کچھ لکھن والے لکھ دے نے انہاں لکھن والیاں دی قسم، یا جو کچھ لکھیا جاندا ہے اس لکھے ہوئے دی قسم. اللہ تو ایک قلم دی تے لکھن والیاں دی تے لکھے ہوئے دی قسم کھا کے ربا تو کی دسنا چاہنا ہے. فرمایا اے کافر آندے نے تسی دیوانے تے مجنون ہو، میں قسم کھا کے کہنا ما انت بنعمت ربک بمجنون، تسی اپنے رب دی نعمت نال دیوانے تے مجنون نہیں، تسی اپنے رب دے احسان نال دیوانے تے مجنون نہیں، تسی اپنے رب دے کرم دے فضل نال دیوانے تے مجنون نہیں. اللہ اے کوئی دلیل بھی دے چھوڑ تاکہ انہاں نو سمجھ آ جائے کہ میں محمد دیوانہ دے مجنون نہیں. فرمایا سونیا دلیلاں دو میں ایتھے دینا. ان لک لاجرا غیر ممنون، جڑے دیوانے ہوندے نے، جڑے مجنون ہوندے نے، جنہاں دی عقل کوئی نہیں ہوندی، او دیوانے او نہیں آندے نے نا جدی عقل کم نہیں کردی. جڑا مجذوب ہوندا ہے، جڑا پاگل ہوندا ہے، جدی عقل کم نہیں کردی. فرمایا جڑے دیوانے نے انہاں دا تے نامہ اعمال ہی نہیں لکھیا جاندا، انہاں دے عمل ہی نہیں لکھے جاندے. او مرفوع القلم نے، اسی کلمہ چک لیاں نے انہاں تو، اسی انہاں دے اعمال نہیں لکھ دے. پر سونے اما انت بنعمت ربک بمجنون، تسی اپنے رب دی نعمت نال دیوانے تے مجنون نہیں. اللہ دلیل کی ہے، فرمایا ان لک لاجرا غیر ممنون، تو اٹا تے اجر اتنا ہوئے قیامت تک تو اٹا اجر موک ہی نہیں سکتا. تو اٹا اجر ختم ہو سکتا جے تسی دیوانے ہوندے تے پھر تے کھاتا ہی کوئی نہیں سی ہونا. تو اٹا تے اجر اتنا ہوئے تساں دنیا تو ٹر جانے پر تو اٹا کھاتا چل دیا رہنا، اجر والا کھاتا چل دیا رہنا. آکھو کہ کیویں؟ اے میں تانوں مثال دینا. اے تسی ایتھے بیٹھ کے میرے پیغمبر علیہ السلام دا درود پڑھ رہے ہو، پڑھ دے ہو. یہ کنے سکھایا ہے؟ محمد الرسول اللہ. یہ درود کنے سکھایا؟ صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے سکھایا نا. درود اسی پڑھنے ہاں، رحمتاں ساڈے تے اتر دیاں نے، درجے میرے نبی دے بلند ہو رہے نے. اوے اسی اج نمازاں پڑھنے ہاں، پڑھنے ہاں کہ نہیں؟
پڑھنے سوچ کے بول دو لگتا گھٹ ہی پڑھنے چلو اللہ پوریاں پڑھن دی توفیق عطا فرمائے اے نمازاں کنے سکھائیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز اسی پڑھنے اجر میرے نبی دے کھاتے جا رہے ہیں زکات دینے زکات کنے سکھائی ہے میرے پیغمبر علیہ السلام نے زکات اسی دینے اجر میرے نبی دے کھاتے جا رہے ہیں روزے اسی رکھنے اجر میرے نبی دے کھاتے جا رہے ہیں حج اسی کرنے اجر میرے مصطفیٰ دے کھاتے جا رہے ہیں عمرے اسی کرنے اجر میرے نبی دے کھاتے جا رہے ہیں قرآن میرے نبی نے سکھایا ہے قرآن اسی پڑھنے اجر میرے مصطفیٰ دے کھاتے جا رہے ہیں اور جتنا بھی دین اسلام ہے قیامت تک لوگ اس دین اسلام دے عمل کرتے رہیں گے اجر میرے پیغمبر دے کھاتے وچ جاندا تھا میرے نبی دا کھاتا بند نہیں ہونا آپ دا اجر چل دیا رہنا ان لک لاجرا غیر ممنون فرمایا سونیا تہاڈا تے کھاتا ہی ایڈا لمبا چوڑا ہے قیامت تک مکنا ہی نہیں اجر جاندیاں ہی جانا ہے ثواب لکھیا ہی جاندا ہے بلندیاں ہوندیاں ہی جانیاں نے درجے اونچے ہوندے ہی جانے نے اللہ کوئی اور بھی دلیل فرمایا وانک لعلی خلق عظیم جڑے دیوانے ہوندے نے نا پاگل تواڈے پنڈ وچ بھی کوئی ایک ادا ہوئے گا دانا تے تانوں بڑا اندازہ ہوئے گا دیوانے رائیاں جاندیاں نو پتھر ماردے نے دیوانے رائیاں جاندیاں تے ویکھ کے ہس پیندے نے دیوانے رائیاں جاندیاں تے بعد گل پے جاندے نے کپڑے پھاڑ دیندے نے ایویں رات جاندیاں نو گالاں پہ کڈدے نے میں راتی لاہور پروگرام تے گیا سا تے ایک سڑک دے اوپر رات دے کوئی جناب 1:30 دا ٹائم تے میں جا رہا تے ایک بندہ وہ جناب سڑک دے وچ کار کھلوتا تے میں پریشان ہو گیا میں گیا انہیں بندہ آدھی راتی پتہ نہیں تے سڑک دے وچ کار کھلو رہا ہے اج کل ڈاکے شاکے بھی بڑے بجدے میں کوئی ماڑا جا ہارن دیتا تے او منہ نے میرے ال کیتا تے مینوں پتہ لگا بیچارہ اون جی عقلوں پیدل ہے او بیچارہ کو پاگل سی دیوانہ سی بھڑا حال مخلوق الحال تے او جدوں میں ہارن دیتا نا پہلا کھلوتا سی او بیٹھ گیا انہیں گلا کڑایا گڈی تو پہلا کھلوتا دی بیٹھ گیا میں کہا میں نو کی آکھا میں نو باہر نکل کے جو سیڈ دے کیتا نے میرے گل پہ جانا بہرحال دسن دا مقصد ہے دیوانے تے مجنو رائیاں جاندیاں نو گاواں کڈدے نے راہ ڈک چھڑدے نے ہسدے نے کپڑے پاڑدے نے مندا بولدے نے جناب برا بھلا لوکاں نو کہندے نے پر سونیا تسی دیوانے نہیں تسی مجنو نہیں اللہ دلیل کی ہے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونیا تواڈے دیوانہ نہ ہون دی دلیل ہے وے تواڈا تے اخلاق کیڑا اعلی ہے میں رب قسم کھا کے تواڈے اخلاق نو بیان کر رہا ہوں سبحان اللہ تواڈا اخلاق بڑا ہے تواڈا کردار بڑا ہے تسی دیوانے نہیں ہو سکتے تسی مجنون نہیں ہو سکتے تسی جناب معاذ اللہ بیٹھیاں باتاں نہیں کر سکتے ایک کافر جھوٹ بولتے نے سونیا تواڈا دفاع میں رب آپ کرنا وا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تواڈا اخلاق بڑا ہے تواڈا کردار بڑا ہے میں رب قسم کھا کے تواڈے کردار نو بیان کر رہا اس واسطے سونیا تسی دیوانے تے مجنون نہیں ہو سکتے اب دیکھو میرا رب اپنے نبی دا دفاع کر رہا ہے میرے نبی دی عظمت بیان کر رہا ہے شان بیان کر رہا ہے تے نال نال میرے نبی دا کردار بیان کر رہا ہے سیرت بیان کر رہا ہے اخلاق بیان کر رہا ہے کیویں دی سیرت ہے میرے نبی دی کیویں دا اخلاق ہے میرے مصطفیٰ دا کیویں دا کردار ہے میرے نبی دا رب نے قسم کھا کے آکھی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونے تسی بڑے عظیم اخلاق دے مالک ہو عظیم اخلاق کنا کوئے میرے نبی دا میرے نبی علیہ السلام نے نہ کدی گالاں کڈیاں نہ میرے پیغمبر بے حیا
حیائی والیاں باتاں کیتیاں، نہ کدی فحاشی تے مبنی گفتگو کیتی، نہ میرے نبی نے بے حیائی والیاں مجلساں اختیار کیتیاں، نہ میرے نبی نچن گاؤن والیاں دی مجلس دے اندر گئے، نہ میرے نبی نے ڈھولکیاں جا کے بجائیاں تے سنیاں، نہ میرے پیغمبر علیہ السلام نے تمالا پائیاں تے پوائیاں، نہ میرے پیغمبر نے گانے گائے تے گوائے، نہ میرے نبی نے ناچ کیتے نہ کروائے۔ فرمایا میرے پیغمبر دا اخلاق بڑا اعلی ہے، میرا نبی نہ ساریاں گندیاں حرکتاں تو پاک تے اعلی ہے، میرا پیغمبر نہ ساریاں چیزاں تو مبرر ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو بھی مروی ہے، اور غالباً حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ تو بھی مروی ہے۔ میرے پیغمبر دا اخلاق کیا ہے، کردار کیا ہے، اما جی عائشہ بیان کر دیا نے، گھر دی گل بیان کر دیا نے، کیونکہ بیوی دے گھر وچ ہوندی ہے نا تے گھر بندے دی اصلیت سامنے آ جاندی ہے۔ باہر بندہ اپنی عزت بچانا سے جی جی بھی کردا ہے، سلامہ بھی کردا ہے، ہاں جی ملدا بھی ہے، خوش اخلاقی نال بھی پیش ہوندا ہے، باہر بھی تو جاندا ہے تے لوکاں نال اچھے طریقے نال پیش ہوندا ہے کہ جناب لوگ مینوں کدھر بھڑا نہ آکھن، برا نہ آکھن، لیکن جدوں گھر ہوندا ہے پھر اودی اصلیت سامنے آ جاندی ہے، پھر او جویں دا ہوندا ہے نا اوویں دا گھر ہو جناب واضح ہو جاندا ہے۔ پر میرے پیغمبر جناب محمد اچیا کو صلی اللہ علیہ وسلم دا اخلاق جویں دا بار ہے اوویں دا ہی گھر ہے، جویں دا گھر ہے اوویں دا ہی بار ہے۔ میرے نبی بار والے نال وی اعلی اخلاق والے، میرے نبی گھر والے نال وی اعلی اخلاق والے۔ ایک حدیث بھی سن لو، اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ تواڈے وچوں بہترین اخلاق او دے خیرکم خیرکم لأہلہ، جڑا اپنے گھر والے واسطے بہترین، جیدا اخلاق اپنے گھر والے نال بہترین ہے وہی بہترین ہے۔ گھر والے نوں گالاں کڈے، گھر ڈنڈا چک کے جناب پسلیاں پنی آئے، گھر آ کے مندا بولے، گھر آ کے برا بلا کبے، کدی بیوی نو، کدی بیٹیاں نو، کدی بیٹیاں نو، کدی نواں نو، کدے جناب اپنے رشتہ داراں نو، اگر گھر آ کے مندا بول دے بدترین اخلاق دا مالک ہے، باہر جنے مرضی اخلاق پیا بخائے او اخلاق والا ہو سکدا نہیں ہو سکدا۔ اے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا ہے خیرکم خیرکم لأہلہ، تواڈے جو بہترین ہوے جڑا گھر والے واسطے بہترین ہے، اور فرمایا وانا خیرکم لأہلی، میں تواڈے سارے وچوں اپنے گھر والے واسطے بہترین ہوں۔ میرے نبی دا گھر اخلاق کیویں دا ہے؟ اما جی فرماندیاں نے آپ گھر ہوندے تے ساڈے نال کام بھی کروا چھڑدے، ساڈے نال بیٹھ کے گلاں بھی کردے، ساڈے نال ہسدے بھی، ساڈے نال میرے پیغمبر محبت تے پیار بھی کردے۔ میرے نبی دا اخلاق کردے اندر اس طرح دا اما جی عائشہ بیان کر دیا نے، ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا ولا لعانا ولا سخابا ولا سفابا ولا سخابا فی الاسواق۔ فرماندیاں نے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا، میرے پیغمبر علیہ السلام نے نہ کدی بے حیائی والیاں گلاں کیتیاں، نہ میرے نبی بے حیائی والیاں مجلساں وچ بیٹھے، نہ گھر وچ میرے نبی نے کدی بے حیائی والی گفتگو کیتی، نہ باہر میرے نبی نے کدی بے حیائی والی گفتگو کیتی، نہ صحابہ نال کدی میرے نبی نے بے حیائی والیاں باتاں کیتیاں، نہ بیویاں نال کدی بے حیائی والیاں باتاں کیتیاں، نہ میرے نبی نے اپنے دوستاں نال کدی بے حیائی والیاں باتاں کیتیاں۔ ما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فاحشا ولا متفحشا، نہ میرے نبی بے حیائی کرتے، نہ گلاں کرتے، نہ گلاں سنتے۔ اج ساڈے کئی جناب کیٹیگری دے لوگ نے، کچھ ایسے نے جڑے رل کے بیٹھ کے بے حیائی والیاں گلاں کرتے نے، کچھ ایسے نے کرتے نہیں پر سنن واسطے جاندے نے، سواد بڑا ہوندا ہے۔ میں جا رہا فلانی مجلس وچ، اوتھے گلاں بڑیاں سوادی ہوندیاں نے، کئی کرتے نے کئی سنتے نے، کئی ایسی مجلساں لبدے نے جتے بے حیائی ہوے، ڈانس ہوے، ناچ گانا ہوے، ڈھولکیاں بجن۔ میرے پیغمبر نے نہ کبھی نبوت تو پہلے ایسی مجلساں
تیار کی دیا نہ نبوت تو بعد میرے نبی کدی ایسی مجلس میں شرکت فرمائی تے اشی کلمہ کنہ دا پڑھے ہے لا الہ الا اللہ محمد کلمہ کدا پڑھیا محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم کیڑے کدی بے حیائی والی مجلس وچ گئے اسی تے موقع بھال دے پھرنے ہیں کوئی موقع لگے کوئی صاحب کتاب لگے حضرات اگر تو میرے نبی دا کلمہ پڑھے میرے نبی نو اپنا رسول دا رہنما مننے پھر تینوں میرے نبی دی سیرت بھی اپنانی چاہیے میرے نبی دا کردار اپنانا چاہیے میرے نبی دا اخلاق اپنانا چاہیے میرے پیغمبر پہ حیا نہیں سن میرے نبی پہ حیائی والیاں باتاں نہیں سن کر دے میرے نبی پہ حیائی والیاں مجلساں نہیں سن جاندے بلکہ میرے نبی نے تے حیا نو ایمان قرار دتا ہے حیا ایمان ہے جدے تے حیا ہے او تے ایمان ہے جڑا بے حیا ہے بے ایمان ہے ایک دن میرے پیغمبر گزر دے نے پہ دو سے آقا بلا ایک دوجے نو پہ آندا ہے یار چھڈ بھی چھڈ تو ہر ویلے شرم ہی کردا رہنا ہر ویلے تینوں حیا ہی آندی رہندی ہے ہر ویلے تو شرم ہی کردا رہنا کدی شرم لا بھی چھڑیا کر میرے پیغمبر فرماندے نے او رہن دے سو جو حیا کردا تے کرن دے سو الحیا من الایمان حیا ایمان ہے کرن دے او حیا جدے کول حیا کوئی نہیں شرم کوئی نہیں اپنے ایمان دی فکر کرے میرے پیغمبر علیہ السلام کیسے نے نہ کدی فوش کوئی کی تھی نہ کدی فحاشی والیاں مجلسہ گئے نہ میرے نبی نے بلا لعانن کدی بغیر وجہ تو لعنتانوی نہیں کی تھی ولا صفابن میرے نبی کالامی نہیں سن کر دے سارے بولو کالامی اچھی بولو گالامی تے ساڈا اج والا اخلاق کی ہے یار پہلی سجن ایک دوجے نو ملدے نے تے اللہ تے اودے رسول نے تے آکھیا نا جدوں ایک دوجے نو ملو تے پہلا کی آکھو السلام علیکم تے اے ساڈے سجن پہلی ملدے نے تے کی آندے گال وڈی ساری کڈ کے نہ تے پھر نہ سنا تے رکھیا او بھی اگوں تو وڈی گال کڈ کے آندا بڑے موجاں لگیاں نے جناب کیا بات یہ عاشق رسول مل رہے ہیں یہ مسلمان آپس میں مل رہے ہیں یہ محب مصطفیٰ جے تے حال دیکھو کی جس نبی دی محبت دا دعویٰ کرتے ہیں اس نبی نے کدی دشمن کو بھی گال نہیں کرنی یہ مسلمانوں کو گالا پہ کرتے ہیں ایک دوجے نو گالا پہ کرتے ہیں اچھا گالا میں کی نہیں کرتے ہیں ماما پہنے دیا انجی کر لے ماما پہنے دیا او دی ماں نو گال کر دے او دی ماں نو گال کر دے او دے پیو نو گال کر دے او دے پیو نو گال کر دے او دی بہن نو گال کر دے او دی بہن نو گال کر دے ایمان نال سوچ نال بڑا کوئی چول تے کمینہ بھی ہے جڑا اپنے ماں پیو دے بہنا بھرا نو آپ ہی گالاں کڈے اسی آپ ہی کڈنے ہیں بھلا کیویں اسی دوجے دی بہن نو کڈنے ہیں او ساڈی بہن نو کڈنے ذریعہ کون بنے اسی آپ ہی کڈنے اسی کسے دی ماں نو گال کڈنے ساڈی ماں نو کڈنے ذریعہ کون بنے اسی آپ ہی بنے ساڈے نال بڑا کمینہ کون ہے اسی اپنی ماں نو بہنا نو بھراواں نو پیو نو آپ گالاں کڈنے تے بڑے عاشق رسول محب رسول میرے پیغمبر 63 سال میرے نبی دی عمر 40 سال نبوت تو پہلے 23 سال نبوت تو بعد کوئی مائی دلال ثابت کرے میرے نبی نے 3 سال 4 مہینے کے اندر کسی کافر کو بھی گال کڈی ہو ساڈے اخلاق دا حال کی ہو گیا اسی کتھے جا چکے ہیں کیویں جیسی مسلمان ولا
سفابن میرے نبی کالا نہیں سن کر دے ولا سخابن فی الاسواق میرے نبی بازاراں وچ شور شرابے بھی نہیں سن کر دے ہا ہا ہو لا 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 تو میرے نبی بازاراں وچ نہیں سن کر دے تے اج دے جوان نو ایک کریوں بغیر روٹی ادب نہیں ہوندی اینو سکون ہی نہیں ہوندا اے آ میرے نبی دا اخلاق پہ میرے مصطفیٰ دا کردار دیکھ کیسا ہے انک لعلی خلق عظیم حضرات میں آپ دے اخلاق دیاں ایک دو چلکیاں سکھاواں تے بعد انشاءاللہ مکانا میرے نبی دا اخلاق کیسا ہے اب تیرے میرے اخلاق کو تے ساڈے اپنے محفوظ نہیں نا ساڈیاں بہناں محفوظ نہیں ساڈے بھرا محفوظ نہیں ساڈے ماں باپ محفوظ نہیں ساڈے رشتہ دار محفوظ نہیں ساڈی برادری محفوظ نہیں مسلمان محفوظ نہیں پر میرے نبی دا اخلاق کیسا ہے کہ کافر میرے نبی نو گالاں کر دے میرے نبی انہاں دی ہدایت دی دعا کر دے کافر میرے نبی نو پتھر مار دے میرے نبی انہاں دی ہدایت دی دعا کر دے کافر میرے پیغمبر نو برا برا کہندے نے میرے نبی انہاں دی ہدایت دی دعا کر دے کافر میرے پیغمبر دے قتل دے منصوبے بناندے نے میرا پیغمبر انہاں دی ہدایت دی دعا کرتے نے بھیا ای اخلاق کے کافراں نال دشمناں نال بھی میرے نبی نے اللہ اخلاق دا مظاہرہ کیتا ہے تے تیرے میرے کولوں تے ساڈے اپنے ہی محفوظ نہیں کافراں دی گل تے دور رہ گئی اپنے ہی محفوظ نہیں میرے نبی دا اخلاق دیکھ ایک گل میں کر لگا دکاندار بھائی یا جنہ کا کوئی کام کاج کاروبار ہوتا ہے فیکٹریاں کارخانے والے انہاں کول ملازمتاں کرتے ہیں بعض اوقات چھوٹے چھوٹے بچے ملازم ہو جاتے ہیں جی 10-10 12-12 سال دے 15-15 سال دے بچے ملازم ہو جاتے ہیں ماما پیو مجبور ہوتے ہیں اپنے گھر دے اخراجات تو نکے نکے بچیاں نو ملازم کرا دیندے نے لو جی ساڈے بعد نو کام کاج سکھا دیو اینو کاروبار سکھا دیو اینو جناب اینو کاریگر بنا دیو چلو کو خرچہ پانی اینو دے چھڑیا کریا جے وہ ساڈے گھر دی کو روٹی پانی دا کوئی دال جناب چلتی رہے گی تے ساڈا حال پتہ کی او جڑا ساڈے کول شاگرد بیٹھا ہے نا اسی اونوں سکھانے گھاٹاں تے گالاں چوکھیاں کڈنے سکھانے گھاٹاں تے مارنا چوکھاواں میری اس گل دا کوئی بندہ انکار کرے او دے کول ماڑی دی غلطی ہو جائے استاد دا کام کی ہوندا ہے پیار نال سکھانا کہ استاد دا کام اے ہوندا ہے او دی دھی پہلے کے کر دینا مار مار کو دا برا حال کر دینا آویخ میرے نبی دا اخلاق کیسے اللہ دے پیغمبر علیہ السلام کول ایک بی بی آئی نام ہوگا ام سلیم کہو رضی اللہ اچھیا کو ہمارا رضی اللہ تعالی عنہ انہاں دا ایک بیٹا ہے نام ہوگا انس رضی اللہ تعالی عنہ صحیح بخاری دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام کو لے کے آئی آندھی یہ سونیا چھوٹا جا میرا بچہ ہے تے میں تواڈی خدمت پیش کرنا چاہنی ہاں تواڈا خادم بنانا چاہنی ہاں اللہ دے نبی کول بھالو اے دے کولوں کم لیا کرو اے دے کولوں خدمتاں لیا کرو سونے نو کول بٹھا لو جی دنیا سور جائے یدی آخرت سور جائے میرے نبی نے چھوٹے جے حضرت انس نو رضی اللہ تعالیٰ عنہ کول بٹھا لیا ہے اور میرے نبی اس بچے نو کم کاج واسطے بھی بھیج دینے میرے نبی کدرے کو سنیا پیغام دینا ہوندا حضرت انس نو بھیج دینے تے حضرت انس فرماتے ہیں کئی بار ایسا ہوندا اللہ دے نبی مینوں کوئی کام آندے میں باہر نکلدا باہر بچے کھیل رہے ہوندے تے میں بچیاں نال کھیڈنا شروع کر دیندا یعنی ایڈی چھوٹی عمر ہے مینوں یاد ہی نہ رہندا کہ مینوں تے اللہ دے نبی نے کام کلے ہے میں باہر نکلدا بچیاں نال کھیڈن لگ پیندا بچیاں دے نال مشغول ہو جاندا جدوں کچھ وقت گزر جاندا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہوندے آ کے میرے سر تے میرے کندھیاں تے ہاتھ رکھ دے تے فرماندے انس کیڑا کام میں تینوں آکھیا سی میں اللہ دے نبی تے مینوں بھول ہی گیا او تے یاد ہی نہیں رہیا اللہ دے نبی میں تے کھیڈ وچ مشغول ہو گیا تے نبی پاک فرماندے اچھا جا ہون کریا نہ میرے
نبی نے کدی گال کڈی، نہ میرے نبی نے کدی ماریا، نہ میرے نبی نے کدی غصہ کیتا، نہ میرے نبی نے کدی مندا بولیا، نہ اودی ماں بہن پونی، نہ میرے پیغمبر نے اودہ خاندان پونیا۔ حضرت انس فرماندے نے میں 10 سال ایک دن دی گل نہیں، ایک مہینے دی گل نہیں، ایک سال دی گل نہیں، 10 سال اللہ دے نبی دی خدمت دی اندر رہا، ما قال لی یفن قطو، انہاں 10 سالاں وچ میرے نبی نے مینوں کدی اف تک ہی نہیں سکھایا۔ اے اخلاق میرے مصطفیٰ دا، تو اپنا اخلاق دے، اپنا کردار دے، کلمہ تو میرے نبی دا بڑھ بڑھ۔ حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ میں تشریف لے آئے تے بڑا پریشان چہرہ اترے آپ فرماندے ہیں ابو ہریرہ کی گل ہے آج بڑا پریشان آ رہے اللہ دے نبی آج مہمان ہوا کہ ماں تم ہی مسلمان ہو جا، دیکھ میں نبی دا کلمہ پڑھے رنگ لگ گئے مینوں تے اما تم ہی مسلمان ہو جا، تے ماں نے مینوں تے چڑکی آئی ہے، مندا بولے آئی ہے، سونیا تانوں وی اونے بڑا برا بلا آکھیا ہے۔ ہاں جی جیڑا بندہ سیدھی راہ تے لاندا نا اونوں وی گالاں نال کھانیاں پیندیاں نے۔ ہاں جی اج ویکھو نا جیڑے علماء کرام کسے نو سیدھی راہ تے لاندے نے نا جدوں اس بندے نو گھروں گالاں پیندیاں نا تیرا فلانا مولوی تے تیرا فلانا علامہ پوچھ لاں گا ماں اونے تینوں اس رائے لایا اے نال سانوں وی گالاں پیندیاں نے، میرے پیغمبر نو وی گالاں پیندیاں نے، اللہ دے نبی مینوں بھی برا بلا کیا ماں نے تانوں بھی برا بلا کیا، مینوں بھی مندا بولیے تانوں بھی مندا بولیے، سونیا برداشت نہیں ہویا تے میں چپ کر کے آ گیا ماں تے اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ چل کوئی گل نہیں، پھر کی ہویا تے آندے نے سونیا اج ایک تڑپ لے کے آیا، اج ایک آرزو لے کے آیا۔ ابو ہریرہ کی تڑپ لے کے آیا، کی آرزو لے کے آیا؟ سونیا میرا جی کر دے میری ماں بھی مسلمان ہو جائے، انہوں بھی کلمہ نصیب ہو جائے۔ سونیا اینے لوگاں نو اللہ ہدایت دے رہے ہیں، میری ماں واسطے بھی دعا کر دیو اللہ انہوں بھی ہدایت دے چھڑے۔ تے میرے نبی نے اے نہیں آکھیا ابو ہریرہ نالے گالاں کڈھاندے نالے دعاواں کرواندے نالے تیری ماں مندا بول دیے نالے اسی دعاواں کریے، نا نا میرے نبی نے متھے تے وڈ پایا ہی نہیں۔ میرے پیغمبر اپنے رب نال تال ملا لیندے نے، فرمایا اللہم اہد ام ابی ہریرہ، ارشا مارے ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے، ربا سانو گالاں کر دیے، اللہ کافر آئے مندا بول دیے برا بلا کہہ دیے، ربا تو نو ہدایت دے دے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے دعا ہو گئی، میں گھر واپس دوڑ لگا دی تھی، میں کیا میں جا کے دیکھاں دے شہی میری ماں کتنی دیر تک کدوں تک رب میری دعا میرے نبی دی دعا قبول کر دے، میری ماں نو کنی جلدی ہدایت نصیب ہوندی ہے۔ میں کیا دروازہ بند ہے، کنڈی وجی ہے تے برتن کھڑکن دی آواز آ رہی ہے تے میں دستک دی ماں دی ہے وے ابو ہریرہ ٹھہر جا میں غسل پہ کرنی ہاں، فارغ ہو کے دروازہ کھولنی ہاں۔ ماں نے غسل کیتا تے آ کے دروازہ کھول دیے، نالے دروازہ کھول دیے نالے آندی ابو ہریرہ مینوں بھی کلمہ پڑھا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آئی میرے مصطفیٰ دا اخلاق، میرے نبی نے گالاں کھا کے بھی ہدایت دیاں دعاواں کیتیاں، میرے نبی نے مندا سن کے بھی ہدایت دیاں دعاواں کیتیاں، میرے نبی نے چڑکاں کھا کے بھی ہدایت دیاں دعاواں کیتیاں۔ اس لیے میرا رب قسماں کھا کے آندا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اب ایک میرے نبی دا اخلاق کیویں دا ہے؟ صحیح مسلم وچ روایت ہے میرے نبی مکے چ بیٹھے نے بیت اللہ دے اندر بیٹھے نے، سامنے دارالندوہ ہے، دارالندوہ کے اندر کافراں دے سردار بیٹھے نے تے اے سارے رل کے بیٹھے نے تے ایک بندہ آیا ازد قبیلے دا زماد دا نام ہے، وقت دا بڑا طبیب ہے، حاذق حکیم ہے، کم درود کردا ہے، لوکاں دے علاج معالجے کردا ہے، بڑا سیانہ دانا
آنا پردانا بندہ اے آگے آگیا تے اینو سارے سرداراں نے آواز ماری زماد کتھے چلے آندا بیت اللہ دا طواف کرن چلے اے ضرور جا پر اوتھے ایک جادوگر بیٹھا ہی نا او دا محمد صلی اللہ علیہ وسلم او دی گل نہ سنی او دے آکھے نہ لگی مگر نہ جیڑا او دی گل سندا ہی نہ او دا ہی ہو جاندا بڑا او دا اثر ہی او دے جادو دا اس واسطے بچ کے رہی او کہن لگا تسی چلے ہو میں لوکاں دے جن بھوت لانا تسی مینوں بیٹھ